پاکستان بنن تو پہلے دی بات ہے، ادھر گجرانوالے اور سیالکوٹ دی طرف نا ایک گاؤں سی جدا نام سی بڑے گاؤں، اس گاؤں دا نام سی بڑے گاؤں۔ تو لکھتے ہیں کہ اس گاؤں دے اندر ایک ہی مسجد سی، اور مسجد دے بالکل ہمسائے وچ ایک گھر سی، اتھے ایک بندہ رہندا سی جدا نام سی امام دین بھی ایک کتاب وچ لکھے ہے اور محمد دین بھی کسی نے لکھے ہے۔ تو محمد دین اسی لے لینے، وہ آدمی مسجد دے ہمسائے چ رہ کے کدی مسجد آیا نہیں سی۔ مولوی صاحب انہوں بڑا سمجھان، لوگ سمجھان، وہ دی سمجھ بھی گل نہ آوے۔ ایک دفعہ مولوی صاحب نے جمعہ دے موقع تے سمجھان واسطے کہ شاید وہ مسجد آ جائے، انہوں نے جمعے تے کیا پنڈ والیو میں بھی بڑا سمجھا بیٹھا ہے، تساں بھی سمجھایا ہے، مگر یہ نا محمد دین مسجد آندا نہیں۔ تو پنڈ والیو تسی میرے نال وعدہ کرو اگر مسجد آئے بغیر اے مر گیا تو تسی جنازہ پڑھن واسطے نہیں آنا، میں جنازہ پڑھان واسطے نہیں آنا۔ جمعے تے لوگاں نے وعدہ کر لیا، ادھے تک یہ بات بھی پہنچ گئی، لیکن وہ پھر بھی نہ مسجد نہ آیا، اور بغیر مسجد آئے ایک وقت گزریا، محمد دین مر گیا۔ ادھے گھر والے انتہائی پریشان کہ مولوی صاحب تو مردیاں نو غسل دیندے نے، انہاں تے جنازہ بھی نہیں پڑھانا تو غسل کون دے وے؟ ساڈے ہاں نا ساڈی اس قوم دے لوگ اتنے پڑھ لکھ گئے نے کہ انگریزاں نو پڑھا سکدے نے، جاہل اتنے نے کہ پیو دا جنازہ بھی نہیں پڑھ سکدے، دین کو لو اتنے دور میں۔ پڑھیا لکھیا بندہ نہ کفنی چک کے مولوی صاحب کو جا کے کہندا ہے جی اتے بسم اللہ لکھ دیو۔ بعض دفعہ انہوں نے بسم اللہ لکھنی بھی نہیں آتی۔ گھر والے بڑے ہی پریشان، پنڈ دے کئی لوگ ایک دوجے نو کہن لگے یار جمعے تے وعدہ کیتا سی پر مولوی صاحب جنازہ پڑھانا کو نہیں، تو کون جنازہ پڑھائے، کون انہوں غسل دے وے؟ گراں والے اور ادھے گھر والے اسی کشمکش وچ سن۔ مولوی صاحب نے مسجد دی چھت تے چڑھ کے اعلان کیتا، او پنڈ والے ہو میں نو پتا چلیا محمد دین مر گیا، جلدی کرو کٹھے ہو، وہ انہوں نے عزت نال غسل بھی دینا، سونا جیا کفن بھی پاواں گے، پھر کندیاں تے چک کے جنازہ گاہ بھی لے کے جاواں گے، اور پھر او دا جنازہ پڑھنا ہے، انہوں عزت نال دفنانا ہے۔ لوگ پنڈ دے جلدی جلدی آگے کہن لگے مولوی جی اللہ تانوں جزا دے وے، تساں اپنا فیصلہ بدل رہا، لیکن یہ دسو تساں جمعے تے ممبر تے بہ کے وعدہ کیتا سی، لیا سی، یہ بیان بدلن دی نوبت کیوں آ گئی؟ تو مولوی صاحب دی اکھاں نم ہو گئیاں، کہن لگیاں مینوں تے نا ادے بچیاں بھی نہیں دسیا کہ مر گئے، میں سو رہا ساں، کیلولا کر رہا ساں، میری خواب وچ نبی پاک تشریف لے آئے، حضور نے آ کے فرمایا مولوی صاحب محمد دین مر گیا ہے، اٹھو لوگاں نو اکٹھا کرو، او دا جنازہ پڑھنا ہے، غسل بھی انہوں دیو۔ تو میں نے خواب وچ عرض کیتی یا رسول اللہ او کدی مسجد نہیں سی آیا، تسی واقعی رحمت للعالمین نبی ہو، پر میں نو اتنا تے فرما دیو اس تے ایک کرم نوازی کس وجہ تو ہو رہی ہے؟ حضور نے فرمایا مولوی صاحب گل یہ ہے کہ انہیں اپنے مرن تو چند دن پہلے ایک ایسا عمل کیتا ہے، رب نو اتنا ہی پسند آیا ہے، رب نے زندگی دے سارے گناہ ہی معاف کر دیتے، اللہ نے زندگی دے سارے گناہ ہی معاف کر دیتے ہیں۔ میں نے عرض کیتی آقا ارشاد فرماؤ کیڑا عمل ہے جیڑا انہیں کیتا ہے تے رب نے قبول کر لے؟ حضور نے فرمایا مولوی صاحب چند دن پہلے تواڈے گراں بارش ہوئی ہے،
میں نے عرض کی تھی آقا بڑی بارش اور یکدم بارش آئی ہے، اچانک بدل آئے نا، کوئی موسم نہیں سی بارش دا، اچانک موسم بنیا اور بارش ہو گئی ہے۔ حضور نے فرمایا ہن میری گل سنو، محمد دین اپنے گھر بیٹھا سی، اچانک بدل چاڑے آئے، اودی بیوی ہانڈی روٹی پئی کردی سی تے گوئے دیاں تھاپیاں چھت تے سکن واسطے انہیں پائیاں سن تے کچھ لکڑی بھی اتے پئی سی سکن واسطے، تے جدوں بدل اچانک چڑھے نا تو انہیں آواز دیتی محمد دینا جلدی کر، ٹوکڑا پکڑ اور اتو گویا تے لکڑی اتار، اس سنے ہو گئے تے پھر شامی آگ کو نہیں بلنی۔ انہیں ٹوکرا چکیا، اجے سیڑیاں ادیاں چڑھیاں سن انہیں تے بارش یکدم شروع ہو گئی اور بڑی تیز بارش۔ ادی نظر مسجد دے روشن دان تے پئی تے روشن دان کھلا سی اور بارش دا پانی نہ روشن دان نل ٹکرا ٹکرا کے تے اندر پیا گردا سی۔ انہیں سوچیا مسجد کچی ہے، بارش گئی چکڑ بن جائے گا، انہیں آزان ہو رہی ہیں، نمازیاں جدوں ہونا ہے نا تی انہاں دے کپڑے گندے ہو جان گے، وہ سجدے کتھے کرن گے۔ انہیں ٹوکرا اتھے ہی سٹیا تے دوڑ پیا مسجد وال، تے بیوی نے آکھیا محمد دینا بالن پیا سجدہ ہے، انہیں آکھیا چھڑ دے رب دا گھر پیا سجدہ ہے، تو بالن دی فکر چھڑ رب دا گھر پیا سجدہ ہے۔ دوڑیا مسجد وال، جیڑا کدی مسجد نہیں سی وڑیا اج رب دا گھر سننا ہوندا ویکھیا، دوڑ پیا مسجد وال گیا۔ مسجد انہیں روشن دان بند کیتے، کافی پانی اندر آ گیا سی، انہیں جلدی نال اپنے سر تو صافہ کھولیا اور جیڑا چکر بن گیا سی نا اپنے صافے نال انہیں صاف کرنا شروع کر دیتا۔ مولوی صاحب اے رب دے گھر دا چکڑ پیا صاف کردا سی، رب دا نامہ اعمال پیا صاف کردا سی، اے رب دے گھر دی صفائی کر رہا سی، رب دے گناہاں دی معافی کر رہا سی۔ اللہ نے اس ایک عمل دی وجہ تو اودے سارے گناہ معاف کر دیتے نے۔ اٹھو انہوں غسل بھی دیو، جنازہ بھی پڑھاؤ، انہوں قبر وچ عزت نال دفناؤ، کیونکہ انہوں رب دا دشمن نہیں رہا، رب نے اپنے یاراں وچ شامل کر لیا۔ تائیں تے میاں سب کہندے نے جے میں ویکھاں عملاں ولے تے کچھ نہیں میرے پلے، جے ویکھاں تیری رحمت ولے بلے بلے بلے۔ تو اور رب صرف ایک سجدے تے تینوں معاف کرن واسطے تیار ہے، اور رب تیرے ایک اچھے عمل تے تینوں معاف کرن واسطے تیار ہے۔ یار اسی اتنے دور ہو گئے اپنے رب کو، اللہ فرماندا ہے میرے تے یقین تے رکھو یا اور میرے بنو تے صحیح، لیکن اسی اوکھے ویلے بھی آج کل رب دے نہیں جے بن دے۔ سانو پریشانی آ جاوے تی اسی کدی چودھری دی منت کر دے ہاں، کدی ایم پی اے دی منت کر دے ہاں، کدی ایم اے دی منت کر دے ہاں۔ ہن تے سانو نا لوگاں نے اور اپنیاں سوچاں نے غلط راستے دا مسافر بنا دیتا ہے۔ کئی لوگ آل سنت نے تے انہاں دے گھراں تے علم لگے نے، پوچھو کیوں؟ او جی منت منی سی، او بھائی ایسی منت تے لکھ لعنت جو تیرے عقیدے دے خلاف ہے۔ اور لوگ کہندے نے جناب اسا منت دے طور تے کڑا پا لے ہے، اسا منت دے طور تے جناب کن سوا لے ہے، اسا منت دے طور تے لٹ رکھ لئیے۔ پھر جناب لوگ منتاں اتنیاں من لیندے نے، پھر کہندے نے مولوی جن پوریاں نہیں پیاں ہونیاں۔ ایک پنجابی زبان دے شاعر نے وہ کہندے نے بندیا جیڑی منت ہے نا میم نون تے، میم اتے زبر نون اور تے منت، فرماندے نے میم دی زبر نو زیر کر دے تو منت بن جاندے۔ میم دی زبر سی تو منت، زیر کر دے تو منت۔ کہندے نے تو منتاں تے وقت ضائع پیا کردہ ہے، مسلے تے بہ کے منت کیوں نہیں کردہ؟
ਹੁਣ ਉਹ ਪੰਜਾਬੀ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਸ਼ਾਇਰ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਲੱਖਾਂ ਮੰਨਤਾਂ ਮੰਨੀਆਂ ਪਰ ਲਾ ਹਾਸਲ, ਇੱਕ ਮਿੰਨਤ ਕੀਤੀ ਮਨ ਯਾਰ ਗਿਆ। ਲੱਖਾਂ ਮੰਨਤਾਂ ਮੰਨੀਆਂ ਪਰ ਲਾ ਹਾਸਲ, ਇੱਕ ਮਿੰਨਤ ਕੀਤੀ ਮਨ ਯਾਰ ਗਿਆ। ਇੱਕ ਮਸਲਾ ਜ਼ੇਰ ਜ਼ਬਰ ਦਾ ਸੀ, ਜਿਹੜਾ ਸਮਝ ਗਿਆ ਲੰਘ ਪਾਰ ਗਿਆ। ਸਿਰਫ ਤੂੰ ਰੱਬ ਦਾ ਬਣ ਸਹੀ। ਲੇਕਿਨ ਸਾਡੇ ਹਾਲਾਤ ਐਸੇ ਨੇ ਕਿ ਸਾਡੀ ਆਲੇ ਸੁन्नत ਦੀ ਮਹਿਫਲਾਂ 'ਚ ਕੋਈ ਤੌਹੀਦ ਤੇ ਗੁਫ਼ਤਗੂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇਵੇ ਤੇ ਸਾਡੇ ਮਜਮੇ ਨੂੰ ਵੈਸੇ ਹੀ ਉਹ ਵਹਾਬੀ ਲੱਗਣ ਲੱਗ ਪੈਂਦਾ। ਇੱਥੇ ਤੌਹੀਦ ਤੇ ਗੁਫ਼ਤਗੂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿਓ ਨਾ ਤਾਂ ਪੀਰ ਸਾਹਿਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਸਾਂ ਤੇ ਬੁਲਾਇਆ ਸੀ ਬਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਦੱਸੋ ਬਈ ਪੀਰ ਬੜੀ ਸ਼ਾਨ ਵਾਲਾ ਤੇ ਮੌਲਵੀ ਪਿਆ ਦੱਸਦਾ ਰੱਬ ਬੜੀ ਸ਼ਾਨ ਵਾਲਾ। ਇੱਥੇ ਬਹੁਤ ਸਾਰੇ ਮਸਾਇਲ ਨੇ ਕਿਉਂਕਿ ਇੱਥੇ ਰੰਗੀਲੇ ਬੈਠ ਗਏ ਨੇ। ਹੁਣ ਉਹ ਬੰਦੇ ਨਹੀਂ ਲੱਭਦੇ ਜਿਹੜੇ ਤਹੱਜਦ ਦੇ ਮੁਸੱਲੇ ਆਬਾਦ ਕਰਦੇ ਸਨ। ਹੁਣ ਇੱਕ ਅਜੀਬ ਜਿਹਾ ਮਿਜ਼ਾਜ ਹੋ ਗਿਆ, ਜਦੋਂ ਬੰਦਾ ਆਪਣੇ ਰੱਬ ਦਾ ਬਣਦਾ ਜੇ ਨਾ ਫਿਰ ਕਮਾਲ ਹੀ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ। ਜਦੋਂ ਤੂੰ ਰੱਬ ਦੀ ਰਿਜ਼ਾ ਵਾਸਤੇ ਕੋਈ ਕੰਮ ਕਰ। ਸਾਊਦੀ ਅਰਬ ਚੋਂ ਇੱਕ ਕਿਤਾਬ ਛਪੀ, ਉਸ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਲਿਖਣ ਵਾਲੇ ਲਿਖਦੇ ਨੇ ਕਿ ਅਮਰੀਕਾ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਮੁਸਲਮਾਨ ਉੱਥੇ ਨੌਕਰੀ ਵਾਸਤੇ ਗਿਆ, ਬੜੀ ਅੱਛੀ ਉਹਨੂੰ ਨੌਕਰੀ, ਦੌਲਤ ਬੜੀ ਕਮਾਈ, लेकिन अचानक बीमार हो गया। बीमार भी इतना होया कि नाल ही दिल का मसला बन गया। अस्पताल गया तो डॉक्टर ने कहा कि तेरा फौरी ऑपरेशन करना पवेगा, लेकिन यह भी याद रख लै कि इस विच ना बचन दे चांस बड़े कम ने। तेरी ना अंदर दी हालत इतनी खराब हो चुकी है। उसने कहा कि ऑपरेशन कराने वास्ते मैं तैयार हाँ, लेकिन एक मेहरबानी करो, कोई ऐसी दवाई दे दियो ना, मैं चंद दिन दवाइयां ते चलदा रवां, मैं एक बारी जाके माँ बाप नूं, बच्चियां नूं, भैणां भाइयां नूं मिल ते आवां, पता नहीं फिर मैं होश विच आ सका ना आ सका। तो उन्होंने कहा कि ठीक है, तेरी ये आखिरी ख्वाहिश असीं पूरी कर देने हैं। कुछ मेडिसन दे दित्तियां कि वक्त ते लवी और 10 दिन तेरे कोल टाइम है, 10 दिन दे अंदर अंदर तू वापस आना है। वो वापस अपने मुल्क चला गया। हुण किताब वाले ने मुल्क दा नहीं लिखिया कि किस मुल्क दा रहने वाला सी, किसी अरबी मुल्क दा रहने वाला सी, नाम नहीं लिखिया। तो कहते ने जदों अपने मुल्क आया, घर वालियां नूं ये दसिया नहीं कि मेरी की पोजीशन है। डॉक्टर दसिया कि तू ज्यादा चांस ये ने कि तू दुनिया ते हुण बचेगा नहीं, ते कम चांस ने तेरे बचन दे। 1-2 दिन कर रहा, फिर अपने भाई नूं लैके कहंदा है कि मैं कुछ अपने दोस्तां नाल, कुछ अपने अजीज़ां नाल मिलना है। वो खुद बयान करता है कि मैं अपने भाई दे नाल गड्डी ते बैठ के जा रहा सा, तो साडे इलाके दे अंदर जो कसाई दी दुकान सी उस दे करीब तो गड्डी गुजर रही सी, ट्रैफिक थोड़ी ज्यादा सी, आहिस्ता आहिस्ता गड्डी चल रही सी। तो मैंने देखा कि कसाई दी दुकान दे करीब कसाई जो छिछड़े गोश्त दे उतर रहे ने ना, वो एक पासे पे रखदा है, तो एक औरत कपड़े उहदे मैले कुचैले ने ते वो छिछड़े चुक चुक के एक छापर विच पा रही है। ते कसाई थोड़ी देर बाद ना कोई एक टुटी भजी हड्डी भी कहंदा है, भी पा ले। कहंदे ने मैनू उस ते बड़ा ही तरस आया। मैं भाई नूं कहा गड्डी तू साइड ते रोक, मैं आना है। मैं गाड़ी चों निकलिया, मैं जाके कहा बीबी ये छिछड़े क्यों लै रही है? उसने कहा कि मैं बेवा हाँ, खामद फौत हो गया है और छोटे छोटे 2 बच्चे ने। कितने दिन हो गए ने मेरे बच्चियां ने गोश्त देखिया नहीं। अज उन्हें कहा सी अम्मा सानू गोश्त खिला दे, तो मैं आई, पैसे मेरे कोल नहीं, बड़ी देर बैठी रही कोई मैनू गोश्त लै देवे। जदों किसे नहीं लै दिता तो मैं इसनू कहा कि छिछड़े मैं लै जावां, थोड़ी थोड़ी नाल बोटी लगी है, चलो मेरे बच्चे इसदा सूप यखनी पी लैणगे, या कोई अच्छी जी बोटी छिछड़े नालों उतर गई तो वह खा लैणगे। इन्हें मेरे ते रहम कीता, कहंदा तू लै जा। वो कहंदे ने जदों बीबी दी गल सुनी ना, तो मैं उहदे हत्थ विचों छिछड़ियां दा छापर लै लिया। मैं परे सुट के तो बीबी नूं पकड़ के अंदर लै गया। मैं कसाई नूं कहा कि 2 किलो गोश्त इहनूं दे।
انہیں 2 کلو گوشت کٹ کے دیتا تو میں بیبی نو دیکھ کے کیا بیبی اتھے رکو. میں کسائی نو دیکھ کے کیا کہ ہفتے ایک دفعہ 2 کلو گوشت اگر تو دیویں تو سال دے کتنے پیسے بن دینے. اگر ہفتے تو ایک دن اس نو 2 کلو گوشت دیویں تو سال دے کتنے پیسے بندے نے. انہیں حساب لگا کے دسیا اتنے پیسے بندے نے. کہندے نے میں پورے سال دی پیمنٹ پہلے کر دیتی. میں اپنے بھائی نو بلا کے کیا کہ میں 1 سال دے گوشت دی پیسے انہوں دے دیتے نے. اس مائی نو اس نے ہفتے ایک دفعہ 2 کلو گوشت دینا ہے. اور مائی نو کیا اے میرا بھائی ہے, اس بھائی دا نمبر لے لو, گھر دا پتہ لے لو, اگر ایک کسائی نہ دے تو میرے بھائی نو آ کے دسیو تانوں گوشت لے کے دے گا. میرا بھائی گاڑی دی طرف چلا گیا. میں گاڑی دی طرف جان تو پہلے نا سر جھکا کے کیا بی بی حالات بڑے مشکل نے, جدوں تیرے بچیاں دا پیٹ بھر جائے نا تو تھوڑی جی میرے واسطے دعا کرا دینی. میرے بھائیوں نا اسی انہاں نو کھلاندے ہیں کہ جڑے اگے رجے نے. کدی ایسے نو کھلا جدیاں آندراں بھی تینوں دعاواں دے. ساڈے ہاں کل اور چیلم دی جدوں روٹی پکدی ہے نا تے غریب برتن لے کے باہر کھڑے ہوندے نے, اور جدا مریا ہوندا ہے نا او جو کل منا رہا ہوندا ہے چیلم دی تقریب کر رہا ہوندا ہے, او پھر کہندا ہے غریباں نو بچ گیا تے تانوں دے دیاں گے. ہن سوال اے وے پکیا کنا واسطے سی؟ پکیا غریباں واسطے سی تے تو امیراں نو بٹھا کے کھلا رہے ہیں اور غریباں نو کہہ رہے ہیں کہ بچے گا تے تینوں ملے گا. نادان جد بنیے ہی غریباں واسطے سی تو پہلے غریباں نو کھلا, بچ جاندا پھر امیراں نو کھلا دیندا. تو میں کہا بی بی جدوں تیرے بچے گوشت کھان نہ تو میرے واسطے بس دعا کرا دے, کوئی مشکل بنی ہے رب میری مشکل ٹال دے. کہندے نے بی بی نے کیا پتر بچے تے دعا کرنگے نا, میرا تے وجود دا ایک بال تینوں دعاواں پہ دیندا ہے, میری تو ایک سانس تینوں دعاواں پہ دیندی ہے. میں تو کتنے عرصے تو اتنا گوشت پکڑیا بھی نہیں سی جتنا اج تو مینوں لے کے پکڑا دیتا ہے. دعاواں دیندی جا رہی ہے. کہندے نے میں گھر آ گیا, او میں نا دوائیاں کھاندا سا پھر بھی مینوں تکلیف سی, لیکن ایک دن گزریا تو مینوں نا اندر دیاں تکلیفاں تھوڑیاں کم نظر آئیاں. کہندے نے 2 دن اور گزرے, میری نا کافی حالت بہتر ہو گئی. میری واپسی دا وقت آ گیا, میں ماں باپ نو بچیاں نو مل کے واپس چلا گیا. کہندے نے میں جدوں امریکہ اتھے پہنچیا اور میں ڈاکٹر نو جا کے کیا میں واپس آ گیا وعدے دے مطابق, ہن تسی میرا آپریشن کر سکدے ہو. ڈاکٹر نے کیا تیرے چہرے دی رنگت اچھی لگدی ہے, ایک دفعہ ٹیسٹ دوبارہ کران گے تو پھر تیرا آپریشن کران گے. کہندے نے دوجے دن میں اسپتال چلا گیا, سارے دن میرے ٹیسٹ ہوندے رہے اور شام نو ڈاکٹر سر پکڑ کے کہندا ہے او تو ملک گیا کی کر کے آیا, تیرے وجود وچ بیماری دا نام و نشان ہی نہیں رہا, تیرے وجود دے اندر کوئی تکلیف رہی ہی نہیں ہے, تو بالکل صحیح ہے. میں کہیا میں اپنے رب نال تجارت کر کے آیا ہاں, میں اپنے رب دی رضا واسطے کسی غریب نو خوش کر کے آیا ہاں. اور میرے مدینے دے تاجدار فرماندے نے تو کسے دے راستے دی تکلیف دور کر دے, رب تیرے ساریاں راواں دیاں تکلیفاں دور کر دے. تو جدوں بندہ اللہ دا بندا ہے, فرمایا اپنے رب تے یقین کرو ایمان لے کے آؤ, پھر فرمایا اپنے نبی تے ایمان لے کے آؤ. جس طرح ساڈا ایمان باللہ کمزور ہے نا, اس طرح ساڈا ایمان بالرسول بھی کمزور ہو چکا ہے. میں دعوت فکر دینا یار, اج اس محفل تو بعد تھوڑی دیر اپنے گھر بہ کے سوچیو تے صحیح ساڈا نبی ہے کون. میرے بھائیو, حضرت موسیٰ علیہ السلام جیسے نبی دعا کر رہے نے, اے اللہ بے شک نبوت لے لے مینوں اپنے محمد کریم دا امتی بنا دے. اگر تسی کتاباں دا مطالعہ کرو تو تانوں پتہ چلے گا کہ سین حرم مطاف جتھے طواف کیتا جاندا ہے اتھے تقریباً ایک روایت دے مطابق 300 انبیاء دیاں قبراں نے, ایک روایت دے مطابق 700 انبیاء دیاں قبراں نے. پھر حرم تو باہر کئی ہزار انبیاء دیاں قبراں مکہ پاک اور دے ارد گرد نے.
صوفیاء فرماندے نے، علماء فرماندے نے، محدثین فرماندے نے اے انبیاء او نے کہ جنہ دی تبلیغ دا علاقہ اور سی، پھر انہاں دیاں قبراں مکہ پاک کیویں بنیاں؟ علماء فرماندے نے جدوں انبیاء دا آخری وقت آ جاندا سی تو اللہ دی بارگاہ وچ دعا کردے سن کہ تبلیغ دا جو فریضہ سی اساں نے او سر انجام دے دیتا ہے، ہن آخری وقت قریب ہے، ہن اتنی توفیق دے دے اس شہر چلے جائیے جتھے تیرے محمد نے تشریف لے کے آنا ہے۔ اساں عالم ارواح وچ تیرے نال وعدہ کیتا سی کہ تیرے نبی تے ایمان بھی لے آواں گے، اور اگر ساڈی موجودگی چ آیا تو انہاں دی مدد کراں گے، انہاں دے سپاہی بنا گے، سانو اجازت دے اسی مکے چلے جائیے۔ اگر وہ ساڈی زندگی چ نہ بھی آئے تو ساڈیاں قبراں تو اتھے بن جان گیاں نا، کدی تیرا محبوب خرام ناز نال چلے گا او دے قدم ہی ساڈیاں قبراں تے لگ جایا کرن گے۔ میرے بھائیو میں دعوت فکر دینا ہے کہ جس نبی نال نبی اتنا پیار کرن اور او دے شہر وچ آ کے دفن ہون، او نبی اپنے ہر امتی دی قبر وچ تشریف لے کے آئے گا۔ ساڈے نبی جی نبی ہے ہی کوئی۔ عاشق کہندا ہے سارے نبیوں کے عہدے بڑے ہیں، میرے آقا کا منصب جدا ہے۔ سارے نبیوں کے عہدے بڑے ہیں، میرے آقا کا منصب جدا ہے۔ وہ امام صفِ انبیاء ہے، ان کا رتبہ بڑوں سے بڑا ہے۔ وہ امام صفِ انبیاء ہے، ان کا رتبہ بڑوں سے بڑا ہے۔ کوئی لفظوں سے کیسے بتا دے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے۔ اچھا بعض لوگ کہندے نے نبی دی شان حد وچ بیان کرو، میں کہنا ہے حد تسی دس دیو تے اسی بیان کر دیاں۔ اللہ کریم فرماندا ہے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، محبوب قیامت تک جوں جوں زمانہ گزرے گا تیریاں شاناں وددیاں جان گیاں۔ مصطفیٰ دی شان دی حد رب رکھی ہوئی کوئی نہیں، ایک حد ہے صرف۔ شاعر کہندا ہے کوئی لفظوں سے کیسے بتا دے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے۔ ہم نے اپنے بڑوں سے سنا ہے، صرف اللہ ان سے بڑا ہے۔ ہم نے اپنے بڑوں سے سنا ہے، صرف اللہ ان سے بڑا ہے۔ تے باقی آقا دی شان کیے منہ بولے تے بن دے سپارے پہ، میرے آقا دی گفتار ویکھو ذرا، دشمناں نے بھی تعریف کیتی جدی، کملی والے دا کردار ویکھو ذرا۔ حضور تے ایمان حضور دے بن جاؤ، جو نبی دا بن جاندا ہے عزتاں اس دا مقدر بن جاندیاں۔ حضور نالو کٹ کے اساں گورنر ذلیل ہوندے ویکھے نے، نبی دا بن کے ممتاز قادری سپاہی عزتاں پاندے اساں ویکھے۔ او بھائی نبی کولو کٹ کے ابو لہب جیسا سونی رنگت والا جہنم دا ایندھن بن گیا، اور نبی دا بن کے کالے رنگ والا بلال وہ چلدا زمین تے ہے، چلن دی آواز جنت بھی سنائی دیتی جاتی ہے۔ جدوں بندہ حضور دا بن جاتا ہے، آقا نہ اپنے غلاماں نو کدی رسوا نہیں ہون دیندے، آقا اپنے غلاماں نو اپنی رحمت والی نظر وچ رکھ دے نے۔
ساڈے بہت بڑے عالم دین ہوئے نے حضرت مفتی مختار احمد نعیمی گجراتی رحمت اللہ تعالی علیہ، حضرت مفتی احمد یار خان نعیمی دے بیٹے۔ یہ واقعہ میں نے خود انہاں دی زبان تو سنیا، میں چھوٹا جیا سا، غالباً 92-93 دے اندر انہاں دا وصال ہویا ہے، یا 90 دے اندر، بس اس 90 تو 92 دے اندر انہاں دا وصال ہویا۔ تو آپ فرماندے نے کہ میں مدینہ پاک گیا، اللہ سب نو مدینے لے جائے، دعا کرو اللہ یورپ دی گلیاں دی بجائے مدینے دی گلیاں دا مسافر بنا دے، مدینے کے خطے خدا تجھ کو رکھے، غریبوں فقیروں کے ٹھہرانے والے۔ فرماندے نے میں عمرہ کر کے مدینہ پاک پہنچیا، دن تھوڑے زیادہ آ گئے اور میرے کول پیسے ختم ہو گئے۔ ادوں تے یہ وقت نہیں سی با اتھوں ہی پیسے سارے جمع کرا دیو تے پھر اگے مکان بھی تے ٹرانسپورٹ بھی، ادوں بہت سارے مسائل سن۔ تو فرماندے نے کہ پیسے ختم ہو گئے اور اجے چند دن میں نے رہنا سی، میں صبر کیتا، مگر 3 دن جدوں بھوک دے کٹے نہ تو ہن انسانی جو کمزوریاں سن، بشری کمزوریاں سن، تیسرے دن تو زیادہ نہ پھر بھوک برداشت نہ ہوئی۔ گجرات دے بہت سارے لوگ مدینہ پاک ارد گرد رہندے سن، لیکن میرے دل وچ خیال آیا مختار احمد تو مدینے چ حضور دا مہمان ہے اور کسے نو دسی نہیں کہ میرے کول پیسے کوئی نہیں، کسے نو دسی نہیں کہ میں روٹی نہیں کھادی، میں نو بھوک لگی ہے، حضور دے دروازے دی توہین ہو جائے گی۔ تیسرا دن سی، بھوک دی شدت، تو میں ریاض الجنہ وچ آ کے بیٹھ گیا، درود پاک پڑھیا اور حضور دے روزے دے سامنے ریاض الجنہ وچ بیٹھ کے تو میں نے اپنے دل دیاں تاراں مکینے گنبد خضرا نال ملائیاں۔ اعلیٰ حضرت کہندے نے تیری آنکھوں میں اتنا تو اثر ہو جائے، دل جو تڑپے تو محمد کو خبر ہو جائے۔ میں نے عرض کیتی آقا بھوک لگی ہے، اجے بہت سارے معاملات نے، رہائش دا کچھ پیسے، جتنے دن رہنا ہے اتنے پیسے نال نال دینے نے، آقا مینوں نہ پیسے چاہیے دینے۔ میں رو رہا سا، فرماندے نے اکھاں بند، میں عرض کر کے تو ریاض الجنہ وچ بیٹھا سا، مینوں محسوس ہویا کوئی میرے نال آ کے بیٹھا ہے۔ انہیں کیا السلام علیکم، میں آنکھ کھولی، ایک بزرگ میرے کول بیٹھے سن، انہاں ہاتھ اگے بڑھایا ہویا سی، میں بھی ہاتھ اگے بڑھایا، کیا وعلیکم السلام۔ جدوں مصافحہ کیتا نا، ہاتھ وچ ہاتھ پایا تو میں ہاتھ پیچھے کیتا تو مینوں محسوس ہویا میرے ہاتھ وچ کوئی چیز نہ رکھی ہے۔ میں جدوں اس طرح دیکھیا تو کچھ پیسے سن، ریال۔ میں کیا بابا جی میں منگتا نہیں ہوں، کیونکہ میں رو رہا سا تو میں سمجھیا کہ شاید وہ میرا رونا ویکھ کے مینوں پیسے، میں کیا بابا جی میں منگتا نہیں ہوں۔ تو کہندے نے مختار احمد رکھ لے حضور نے کلے نے، مختار احمد رکھ لے حضور نے کلے نے۔ میں کیا بابا جی بڑی مہربانی، تسی اپنا ایڈریس مینوں دے دیو، میں پاکستان جا کے نہ تانوں پیسے کل دیاں گا۔ میرے کول ختم ہو چکے سن، میں فریاد کیتی تو بزرگ دی نہ اکھاں سرخ ہو گئیاں تے میرے ول ویکھ کے کہندے نے واپس تو کلیں گا، تو میرے کولوں منگے نے؟ میں کیا جی میں تو نہیں منگے، تو کیا پیسے رکھ، جنہ مینوں آکھے ہے نا انہاں دا میرا حساب چلدا رہندا۔ بزرگ دی ہچکی بن گئی، رو کے کہندے نے مختار احمد میرا مقدر ویکھ، مدینے چ بڑے بڑے امیر رہندے نے، پر جدوں بھی کسے فریادی نو کوئی لوڑ پوے نہ، کوئی فریادی کردا ہے، کسے نو مجبوری ہوندی ہے حضور دی بارگاہ وچ عرضی کردا ہے،
تو میرے تے نیند تاری ہو جاندی ہے، میری اکھ لگدی ہے تے مینوں خواب وچ حضور آ کے فرماندے نے فلاں جگہ تے بندہ بیٹھا ہے انہوں اتنے پیسے دے دے، فلاں جگہ تے بندہ بیٹھا ہے انہوں اتنے پیسے دے دے۔ مختار احمد میرا مقدر ویخ، میرا مال حضور نے قبول فرمایا ہوا ہے، میرا پیسہ حضور نے قبول فرمایا ہوا ہے، میرا پیسہ دنیا دی گندگی تے نہیں لگدا، مصطفیٰ دے فرمان تے پیا لگدا ہے، میرا مال تے حضور نے قبول فرمایا ہے، بس تو پیسے رکھ، اے نہ سوچ میں واپس دینے نے، میں بھی انہاں دا صدقہ پیا کھانا ہے، تینوں بھی انہاں دا صدقہ پیا ملدا ہے۔ مولانا فرماندے نہیں وہ پیسے دے کے چلے گئے، میں ریاض الجنہ وچ کھڑا ہو گیا، کدی پیسے ویکھاں کدی حضور دا روزہ ویکھاں، میں نعرہ مار کے آکھیا صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ، صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ، صدا وسدا روے تیرا دوارا۔ مینوں اے بھائی بیٹھ کے بیٹھا سا، مینوں دس رہے سن کہ محفل کرا کے نا تے لنگر پیا پکدا ہے، صبح لے جانا ہے داتا دربار تے جا کے بننا ہے۔ وہ میرے بھائیوں نا چودھریاں دے بعض دفعہ چولہے بند ہو جاندے نے، داتا دا نہیں ہوندا جی۔ ادھی راتی ہو سکتا ہے وزیراں دے گھر کھان واسطے نہ ملے، مگر داتا دے دربار تے لنگر ضرور ملتا ہے۔ اے داتا تیرا بینک بیلنس کو نہیں، تیرا اکاؤنٹ کو نہیں، تیریاں زمیناں کوئی نہیں ہے، تو قبر وچ لیٹی ہے، 24 گھنٹے لنگر کتھوں پیا چلدا ہے؟ آکھے صدا وسدا روے تیرا دوارا یا جتھے ہوندا غریباں دا گزارا یا۔ تو جدوں نبی دا بڑھنا ہے تو پھر نبی دا ہر حکم مننا پوے گا، نبی دا ہر حکم۔ نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا کہ جس تے ماں باپ راضی نے نا اودے تے خدا بھی راضی ہے۔ آج بندہ ساریاں نو راضی کردہ ہے تے ماں باپ دی فکر ہی کوئی نہیں۔ میں کہنا ہے بندیا تیری سب تو بڑی خوش قسمتی یہ ہے کہ تیرے لفظاں تو ماں باپ خوش ہون، تیرے لفظاں تو ماں باپ۔ نبی پاک دی ایک حدیث ہے جدا مفہوم عرض کر رہے ہیں، حضور فرماندے نے ماں باپ اولاد نو ویکھ کے اس وجہ تو خوش ہونا کہ اولاد ساڈی فرما بردار ہے تو اللہ اس اولاد نو ایک غلام آزاد کرن دا ثواب عطا فرماندا۔ ماں باپ یا دونوں وچوں ایک اولاد نو ویکھ کے تے خوش ہون کہ ساڈی اولاد ساڈا ادب کردی ہے، احترام کردی ہے، ساڈی فرما بردار ہے، ساڈا حکم مندی ہے، تو اللہ اس اولاد نو ایک غلام آزاد کرن دا ثواب دیندا ہے، اور اولاد ماں پیو نو ویکھ کے خوش ہو جاوے تو اللہ حج دا ثواب عطا فرما دیندا ہے۔ یعنی اولاد ماں باپ نو ویکھ کے خوش ہوئے پھر بھی پترا نو ثواب، تیاں نو ثواب، اور ماں باپ اولاد نو ویکھ کے خوش ہون پھر بھی تیاں پترا نو ثواب۔ لیکن دعا کرو کہ ماں باپ گھر ہون تے انہاں دی قدر پھر آوے، جدوں ٹر جاننا تے پھر بندے بڑے روندے جے۔ ایک پنجابی دے شاعر کہندے نے میرا کچا جیا گھر سی تے ماں باپ ہے سن، پھر جدوں ماں باپ ٹر گئے آہستہ آہستہ پیسے بھی آئے، میں مکان بھی بنایا، پھر میں مکان گراں کے پھر کوٹھی بنائی، پھر میں بڑیاں مہنگیاں ٹیلاں منگائیاں، پھر میں باہر سین وچ بھی بڑیاں ٹیلاں لگائیاں، لکھاں روپیاں دے شو پیس لے آندے،
पर कहते ने लोगो हुण तुहानूं मैं सच गल दसां, साडे घर विच छां होंदी सी, वेड़े बैठी मां होंदी सी। एसी दियां ठंडियां हवावां वो सकून नहीं देंदियां जो मां बाप दियां दुआवां सकून देंदियां। साडे घर विच छां होंदी सी, वेड़े बैठी मां होंदी सी, जिथे पैर उहदे सन लगदे जनता वर्गी थां होंदी सी। जूंदियां कदर करो। मैं इन्हां भाइयों नूं फिर मुबारकबाद पेश करांगा कि इन्हां ने अपनी तरफों एक ऐसा एहतिमाम किया कि लोगों तक सरकार दा पैगाम पहुँचे। और जिक्र सरकार ऐसी इबादत है कि अल्लामा थानवी भी लिखते हैं कि रब हुजूर दा जिक्र हर हाल विच कबूल फरमा लैंदा है। अल्लाह हुजूर दा जिक्र हर हाल विच कबूल फरमा लैंदा है। तो मेरे भाइयों, इस जिक्र दा सदका अल्लाह इन्हां दे बुजुर्गां नूं सेहत अता फरमावे, वालदा दी कबर मुनव्वर फरमाए और इन्हां भाइयों नूं बाप दी मोहब्बत भरी जो छतरी है उसनूं देर तक उस छतरी दी ठंडी छां नसीब करे। आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।